دین حاصل کرنا، علم دین سیکھنا یہ کوئی چھوٹا عمل نہیں۔ نماز دا علم سیکھنا، قرآن دا سیکھنا، جی اپنی پاکی پلیتی دے مسائل سیکھنا، روزمرہ دے اپنے جڑے معاملات نے یہ کس طرح شریعت کے مطابق کرنے نے انہاں دے بارے شرعی مسائل سیکھنا۔ اگر بندے دکان پائیے کاروبار کرن لگا ہے تو وہ کاروبار نو شریعت کے مطابق کس طرح چلانا ہے یہ مسائل سیکھنا۔ اگر بچیاں یا بچیاں دا نکاح کرنا ہے، شادی کرنی ہے تو انہاں نو اس انداز دے شادی دے نکاح دے طلاق دے مسائل سکھانا۔ اے روزمرہ زندگی گزارنے دے معاملات دے بارے شریعت دی میدان چ رہنمائی حاصل کرنا، اے ساریاں چیزاں سیکھنا ضروری نہیں، ہر مسلمان تے سیکھنا فرض ہے۔ اور پھر سیکھن دے بدلے اللہ دنیا تے بندے نو رہنمائی عطا کردے ہی کردا ہے، لیکن آخرت وچ اللہ تعالیٰ نے دا انعام کی رکھے، اس دا مقام و مرتبہ کیا ہے؟ دین سیکھن دا اجر کیے، دین سیکھنے سکھانے دے بدلے رب عطا کی کردا ہے۔ موجم الاوسط دے اندر حدیث پاک ہے، حدیث پاک دی بہت بڑی کتاب ہے الموجم الاوسط، اس دے اندر حدیث پاک ہے۔ حضور علیہ السلام نے فرمایا اللہ تعالیٰ دیاں جڑیاں عبادتاں کیتیاں جاندیاں نے نا، نماز پڑھنا عبادت ہے، قرآن پڑھنا عبادت ہے، خدمت خلق کرنا عبادت ہے، غرباء نال حسن سلوک کرنا عبادت ہے، رشتہ داراں نال صلہ رحمی کرنا عبادت ہے، جی اور ذکر و اذکار کرنا، درود و سلام پڑھنا عبادت ہے۔ بھائی یہ ساریاں عبادتاں، رفائی معاملات دے اندر حصہ لینا، صدقہ جاریہ کرنا، غرباء دی مدد کرنا، یتیماں دے سر تے ہاتھ رکھنا، غریباں نال اچھا سلوک کرنا، ہمسایاں دے حقوق پورے کرنا، ماں باپ دا مقام و مرتبہ سمجھ کے تو انہاں دا حیا کرنا، یہ سارے معاملات عبادت دے اندر شامل نے کہ جنہاں کماں چوں بندہ جیڑا بھی کام کرے وہ اللہ دی عبادت کر رہا ہے، رب انہوں اندہ اجر عطا فرمائے گا۔ لیکن گل سمجھیا جے جیڑی میں سمجھانا چاہنا، پاک نبی علیہ السلام نے فرمایا ساریاں عبادتاں وچوں ایسی عبادت کوئی بھی اللہ نے بنائی ہی نہیں جن دا ثواب علم دین سمجھن تو زیادہ ہوئے۔ یہ ساریاں عبادتاں اللہ فرماتا ہے انہاں دا اجر اتنا نہیں، انہاں دا مقام و مرتبہ اتنا نہیں۔ عبادات کرنے ایسی اللہ نے کوئی عبادت نہیں بنائی کہ جیڑی عبادت علم دین سکھن تو زیادہ افضل ہوئے۔ سب تو زیادہ اعلیٰ و اکمل اور اعلیٰ عبادت ہے دین سیکھنا اور دین کے مطابق اپنی زندگی گزارنا۔